جوڑ کے بہ جاتے سن یار ایک ہی مصیبت بن گیا سارے واسطے رات نو سون نہیں دینا ساری رات کھنگدا ہے بچے بھی پریشان تے اسی بھی پریشان تے جدوں سر جوڑ کے پتر بہ جاندے سن نا پھر فیصلہ کردے سن دن نو نہیں رات آئے نا تے پیو نو تکا دے کو کر چو کڑ کے دروازہ بند کر لیے اے جملے کہہ کے ابا پوری زندگی ہن تو اے دروازے تے نہیں آیا درختاں دے پتے کھا کے گزارا کر تیری مرضی لوگاں دے بوہاں تے جا کے روٹی مانگ کے گزارا کر تیری مرضی پوری زندگی دوبارہ اس دروازے تے نہ آئے یہ حسنین تے نانا دا ہویا نا میلاد حضور دی ہوئی نا تشریف آوری آقا نے فرمایا نا اعلان نبوت فرمایا لوگوں کی کر رہے ہو اپنے والد نال کیا تسی یہ دی قدر ہی جان دے ہو کہ جناب جوانی تاکہ ٹھیک سی اور بڑھا ہو گیا کرو کٹ دو نہ روٹی دو نہ پانی نہ وہ آرام کا خیال کرو وہ بیچارہ درختوں کے پتے کھا کے گزارا کرے جنگلہ چشمہ کا پانی پی کے گزارا کرے لوگوں کو روٹی مانگ کے گزارا کرے فرمایا نا تیرے رب نے اللہ نے تیرے باپ نے عزت عطا کی تھی اللہ نے اپنی خوشنودی رضا تیرے باپ کی رضا دے اندر رکھی ہے رب نے اپنی ناراضگی تیرے باپ کی ناراضگی دے اندر رکھے ہاں جنت تیرے ماں دے قدمہ دے تھلے لیکن اس جنت دے دروازے تیرے رب نے تیرے باپ نے بنا دیتا ہے یتیمان لوگ منو سمجھتے سن تے تیاں جمدیاں سن نا عیسیٰ بڑی دکھ والی گل ہے تیاں جمدیاں سن نا تے پھر کوئی کارج رکھن گوارا نہیں سی کرتا او باپ شامی بیٹی پیدا ہوئی نا تے دن سارے دن کرنی سی اندھا قرآن کہہ رہے میں ان ٹائم نہیں میں آیات پڑھا او پہاڑا دے در منہ چھپا کے پھرتا سی میں برادری جاواں گا برادری والے تانا مان گے تانا دین گے اور تیرے کرتی جمی بیٹی پیدا ہوئی ہے تو جناب لوگوں کے سامنے اپنے چہرے نہ پھر لے قرآن کہہ رہے رب کعبہ دی قسم ہے قرآن کہہ رہے جنگلہ دا رخ کر کے چلا جاندے رات نو آیا ہائے چکیا بیٹی نو بیٹی ایک دن دیئے ایک رات دیئے چکیا بیٹی نو نال لئی چھری نال رات نو ویرانے جنگے لے جا کے زبا کر کے دفن کر دیتا یا اس نے بڑا کھود کے ویسے دفن کر دیتا رب نے پتہ کیا کیا بے ایدم بن قتلت رب کہہ رہے دیاڑا آنا نا قیامت دا ایک چھوٹی بچی اللہ دے عرش دے پاوے نو پھاڑ کے نا ہمیں تے آکھے کی مولا میں آج ایک سوال کرنا چاہنی ہیں بے ای زمبن قتلت زم دا مانا گناہ بھی ہے تے زم دا مانا الزام ہی ہے عرض کرے کی مولا اے تو دس میرے ہوتے الزام کی سی میں تے ایک دن دی سنا یا دو راتاں دی زم بے ای زمبن میرا جرم کی سی میرے ہوتے الزام کی سی میرا گناہ کی سی قتلت میرے شفیق باپ نے چھری چلا کے میری گردن کٹ سکے میرا جرم کیے میرا گناہ کیے میں نے کیوں قتل کیتا گیا توجہ جناب تے میرے نبی دا ہوئے نا میلاد میں کل اس واسطے کر رہے ہیں میلاد ہی برکتہ نے ساری ہیں میرے نبی دا ہویا میلاد حضور نے فرمائی لارے نبوت فرمایا لوگو تیاں دے نال ہے سلوک بیٹیاں نال ہے سلوک بیٹی تو آگے واسطے باعث آر نہیں بلکہ یقین پکا کر رہی رب نے اپنی رحمتی صورت اندر تینوں بیٹی عطا فرمائی رب نے اپنی رحمتی صورت اندر تینوں بیٹی عطا کی تھی پتا چلیا کہ بیٹی باعث آر نہیں بیٹی تا رب دی رحمت بن کے آئی تے میرے کریم نے فرمایا اور تیانوں قتل کرنے والے ہو زندہ در گور کرنے والے ہو تسی کی سمجھے ہو رب دی رحمت عام ہے ایدی کوئی وقت کوئی نہیں میرے کریم نے فرمایا جی ایک بیٹی ہوئے دو تین چار جتنی بیٹیاں ہوں فرمایا جب شعور میں پہنچن دین سکھاؤ نماز سکھاؤ انہوں نے کلمہ سکھاؤ تربیت کرو قرآن پڑھاؤ نماز دے مسائل سکھاؤ اخلاق سکھاؤ ادب سکھاؤ شعور دے حقوق سکھاؤ
تے وڈیاں ہو جان بالغ ہو جان نا کم حق مال چونا دا نکاح پڑھ دو فرمایا قیامت والے دن او میرا امتی 120 صفحہ اندر جتنا کھلوتا ہوئے گا میں محمد بازو پکڑ کے اپنا اس میں جنت لائے گا توجہ ہے جناب جی جب میں آخری جملہ عرض کر رہا نا جی مان و عزت ملی تو نبی دا صدقہ انسان نو شرف و بزرگی ملی تو نبی دا صدقہ باپ جنت دا دروازہ بنیا تو نبی دا صدقہ یتیم دے سر تے ہاتھ رکھن نال نیکیاں ملیاں تے اے وی نبی دا صدقہ بول دے ہو ذرا اگر میرا تے تیرا چہرہ سلامت ہے اے وی نبی دا صدقہ اسی اللہ کے عذاب تو دنیا دے اتے بچے ہویا جو جیدہ دل کرے کرتا رہے لیکن میں فکری گل ضرور کرنی اے اگر دنیا دے اتے بے حیائی تے برے کام کر کے اگر میرا تیرا چہرہ سلامت ہے بھی نبی دا صدقہ ہے اللہ کے عذاب تو ایسا محفوظ ہے اے بھی نبی دا صدقہ ہے ورنہ قرآن پڑھ رب نے کیا وجعلا منہم القردۃ والخنازیر فرمایا کنیا قوما سن جنہاں نو اسی بندر بنایا کنیا قوما سن جنہاں نو اسی خنزیر بنایا تے میں پوچھے عالم تصور وچ مولا بندر کیوں بنائے خنزیر کیوں بنائے تو اس قوم نو اشرف المخلوقات بنائے فرمایا انہاں نے نافرمانی دی حد کر دیتی جدو انہاں نافرمانی کی تھی نا میں نہ دیا شکلہ بدل دیتیاں میں نہ دے چہرے مسح کر دیتے بندر بنائے خنزیر بنائے میں کیا اللہ انہاں دیا انہاں چے اپنا عیب کڑے کڑے پائے جاتے سن رب نے کیا ایک ناپ توڑ دی کمی کر دے سن بولی اگر گل سمجھ آوے بولو ناپ توڑ دی کمی کر دے سن توجہ ہے نا جناب ناپ توڑ دی کمی کر دے سن ہفتے والے دن عبادت دا دن مقرر سی اے مچھلی دا شکار کر دے سن اے کبوتر بازی کر دے سن شرطہ لا دے سن لوگوں کو نجائز ٹیکس لے دے سن لوگوں دی ڈکیتی تے مال کھول دے سن لوگوں دی عزت برباد کر دے سن میں نے غصہ آیا میں نے انسانہ تو مندر تے خندیر بنایا ان ٹھنڈے دل نال جواب ضرور دینا میں گل چھوڑ لیا اے برے عمل ساجی قوم میں پائے جاندن یا نہیں مسلمانوں میں پائے جاندن یا نہیں اچھا چوری مسلمانوں دے اندر ڈکیتی مسلمانوں دے اندر جھوٹ مسلمانوں دے اندر فریب مسلمانوں دے اندر چغلی مسلمانوں دے اندر غیبت مسلمانوں دے اندر بیٹی دی عزت تار تار کرنا مسلمانوں دا سیوا ماں باپ کو تھکے دے کے گھروں کر دینا مسلمان دا سیوا یار پھر بھی تیرا چہرہ سلامت ہے اے تیری کرامت نہیں اے حسنین دے نانا دی کرامت ہی کہ باوجود غلامت ہے تیرا تے میرا چہرہ بھی سلامت ہے اللہ دے عذاب تو بھی اسی محفوظ ہے پھر کیوں نہ اس نبی دا ذکر کریے پھر کیوں نہ اس محبوب دے میلاد دے ذکر کریے جس محبوب دے نام دے نال جس محبوب دی وجہ دے نال ساڈے چہرے سلامت نے جس محبوب دی وجہ دے نال ساڈے مال سلامت نے جس محبوب دی وجہ دے نال ساڈی عزت سلامت ہے یار پھر وہ ذکر دے جلسے کیوں نہ کریے تو بدعتی کہے تیری مرضی تو مشرک کہے تیری مرضی تو جاہل کہے تیری مرضی تو گمراہ کہے تو تیری مرضی اسی تے محفلہ سجا کے رب دا شکر ادا کرنے ہیں مولا کسے قوم نو تو آدم عطا کیتا کسے قوم نو تو نوح عطا کیتا کسے قوم نو تو موسیٰ پیغمبر عطا کیتا اللہ تیرا شکر ہے تو سانو آمنہ دا لال عطا فرمایا کھڑے ہو جو اچھے السلام دا پڑھیے پھر